امام حسین پاک دے نال جنے ساتھی سن، او کڈے مضبوط سن۔ توجہ فرماؤ، او کڈے مضبوط سن، کڈے پاورفل سن کہ یزید دی پوری حکومت اپنا پورا ٹل لان دے باوجود وی انہاں دا اک مرید وی نہیں جھکا سکی۔ اسی انہاں نوں نہیں ویکھیا۔ حضرت مجدد الف ثانی شیخ احمد سرہندی رحمۃ اللہ علیہ، آپ نوں اکبر بادشاہ نے پورا ٹل لایا کہ بابا میرے اگے اپنا سر نیواں کر دیوے۔ 40 پہلوان بلا کے آپ دے گلے دے وچ رسے طوق پا کے پورے زور دے نال اکبر بادشاہ دے اگے جھکان دی کوشش کیتی۔ 40 پہلوان ہار گئے، لیکن شیخ احمد سرہندی سدھے ہی کھڑے رہے۔ انہاں دے 40 پہلوان وی انہاں دی گردن جھکا سکے نہیں۔ اسی او وی منظر نہیں ویکھیا، اسی او وی منظر نہیں ویکھیا، لیکن اسی ایہہ منظر ویکھیا ہے کہ پورا یہود و نصاریٰ زور لا لا کے تھک گیا، لیکن خادم حسین رضوی نوں نہیں جھکا سکیا۔ ایہہ منظر اسی ویکھیا ہے، اس منظر دے اسی گواہ وی ہاں، اور اسی انہاں دے جنازے وچ شامل ہو کے اپنے واسطے بخشش دی سند وی سمجھدے ہاں۔ اور انہاں نے ساری زندگی ایہی لوگاں نوں دسیا ہے، ستمگر ادھر آ، ہنر آزمائیں، تو تیر آزما، ہم جگر آزمائیں۔ اور بابا جی ایہہ دس کے گئے نیں کہ بچیو، مینوں تے کی، تسی میرے پتراں نوں وی نہیں جھکا سکدے۔ ہاں جی، آپ فرماندے سن کہ میرے پتر میرے نال وی زیادہ دلیر نیں۔ اور بابا جی دی انہاں تقریراں نے تے انڈیا نوں تھرتھلی پائی اے۔ او انڈیا والے اپنیاں خبراں وچ دسدے پھردے نیں، او پہلے دیاں تے لتاں کوئی نہیں سی، ہن والا تے صحیح لتاں دے نال پھردا پیا اے۔ ہن والے دیاں تے لتاں وی صحیح سلامت نیں۔ پہلا معذور سی، اسی اوہنوں نہیں جھکا سکے۔ ہن تے صحت مند جوان اے، 30 سال دا، 26 سال دا ایہہ نوجوان، اور دوناں لتاں دے نال صحیح سلامت۔ جے اسی ایہدے معذور پیو نوں نہیں جھکا سکے تے ایہنوں کیویں جھکا سکنے آں؟ ہاں جی، ایہہ ساری طاقت اور ایہہ ساری قوت جیہڑی اے، ایہہ نبی پاک دے پیار دے نال، حضور دی محبت نال ہی ملدی۔ حضرت معدی کرب، نبی پاک دے صحابی، 80 سال عمر اے۔ میدان جنگ دے وچ کافر کہن لگا بھئی آؤ بھئی میرے مقابلے چ کیہڑا آندا اے؟ نبی پاک دے ایہہ 80 سالہ بزرگ حضرت معدی کرب میدان وچ اتر آئے۔ او کافر کہن لگا بھئی کی بڈھے نوں میرے مقابلے چ بھیجیا، کوئی جوان لے کے آؤ اگے۔ حضرت معدی کرب نے فرمایا، بڈھا کینوں کہیا ای؟ تینوں پتہ نہیں میں حضور دا غلام ہاں؟ کینوں بڈھا کہنا پیا؟ ادھر آ سامنے میدان دے وچ، ادھر آ تے سہی۔ جدوں میدان دے وچ کافر آیا، حضرت معدی کرب نے اوہدے گھوڑے دی پوچھل پکڑ لئی اور اوہدے گھوڑے دی پوچھل پکڑ کے، حضرت معدی کرب 80 سال دی عمر، 30 سال دے نوجوان دے وچ اینی پاور نہ ہووے تے نبی پاک دا غلام ہووے تے 80 سال عمر اے تے فیر اینی پاور ہووے، حضرت گل وچ ہور اے۔ حضور دے نال پیار پورا ہووے، حضور دی غلامی وچ شرطاں پوریاں ہون، نبی پاک دی محبت والیاں شرطاں پوریاں ہون، تے فیر جناب والا ہتھ وچ پاور نہ ہووے، فیر لتاں کم کرن نہ کرن، ہتھ پوری پاور استعمال رکھدا اے۔ ہتھ پوری، ایہہ مائک، ایہہ جے سٹینڈ اے نا جی، ایہنوں اگر میں وی انج کر کے چکاں نا جی، میرے کول صحیح طرح نہیں چکیا جانا۔ لیکن بابا جی خادم صاحب رضوی رحمۃ اللہ علیہ آپ اک ہتھ دے نال انج چک لیندے سن۔ اور جیہڑے بابا جی دیاں تقریراں نوں سندے رہے نیں اور جنہاں نے بابا جی دیاں تقریراں ویکھیاں نیں، ویڈیو کلپ اور آمنے سامنے بہہ کے سنیا، بابا جی اک ہتھ دے نال انج چک کے ایتھے رکھدے سن۔ تے مجال اے کہ بابا جی دے ہتھ نوں اک واری وی انج لچک آئی ہووے۔ ایہہ پاور نبی پاک دے دین دی اے۔ اور بابا جی فرماندے سن کہ حضور دا دین پاور اپنی آپ رکھدا اے۔ حضور دا دین اپنی پاور، آپ اپنی پاور رکھدا اے۔ 313 ہن سامنے 1000 ہووے، ادھر تلواراں وی ساریاں کول کوئی نہیں، گھوڑے وی ساریاں کول کوئی نہیں، کھان پین the سامان وی پورا کوئی نہیں، ادھر سواری وی ساریاں کول، تلواراں وی ساریاں کول، زرہاں وی ساریاں نے پائیاں نیں۔ حضرت فیر 313 1000 نوں چھکے چھڑا دتے انہاں دے، فیر مننا پئے گا نا گل وچ ہور اے۔ ہاں، او گل جیہڑی وچ ہور اے نا، حضور دی غلامی اے اور حضور دے نال پکا پیار اے۔ حضرت معدی کرب اوہدے گھوڑے دی پوچھل پکڑ کے آپ نے فرمایا کہ توں کی کہنا، میں 80 سال دا بابا، میرے چ پاور کوئی نہیں، توں میرے نال لڑن واسطے ایڈی گل کردا ایں؟ ادھر آ فیر، ایہہ میں تیرے گھوڑے دی پوچھل پکڑی اے، اپنے گھوڑے نوں ایتھوں ہلا کے وکھا، میں تینوں من جاں گا۔ انج اپنے اوہدے گھوڑے دی پوچھل پکڑی۔ حضرت جی، تسی وی سمجھدے ہو کہ اگر کسے بندے نوں بیک سائیڈ توں پکڑیا ہووے نا، تے او اگوں اپنا پاسا مار کے سائیڈ تے آ ہی جاندا اے۔ تے جے سامنے کسے نوں پکڑیا ہووے نا، تے فیر ہلنا بڑی بہادری دی گل اے۔ سامنے پکڑیا، پچھوں پکڑ کے جنوں وی کہو گے، او اپنا پاسا گھما لے گا۔ یار، کمال والی گل نہیں کہ ایڈا مضبوط جانور، گھوڑا تے فیر اوہدی پوچھل پکڑی۔ اس کافر دے بچے نے پورا ٹل مار لیا، گھوڑے دی اک لت وی نہیں ہلی، اک لت وی نہیں گھوڑے دی ہلی۔ حضرت، فیر مننا پے گا نا، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ علامہ اقبال وی فرماندے نیں، مسلمانا، اپنے نبی دے نال انج پیار کر کہ ایہہ تینوں ویکھ کے پتہ لگے کہ حضور دا غلام اے، ذہن کسے ہور پاسے نہ جاوے۔ آپ فرماندے نیں، قاتل سے عشق بھی، مقتول سے ہمدردی بھی، بتا کس سے محبت کی جزا مانگے گا؟ سجدہ خالق کو بھی، ابلیس سے یارانہ بھی، حشر میں کس سے عقیدت کا صلہ مانگے گا؟ آپ فرماندے نیں، اک پاسے کھلو، اک پاسے۔ جے نبی پاک دا کلمہ پڑھیا ای تے نبی پاک دا غلام بن کے رہ۔ بس اللہ پاک سانوں سب نوں عشق رسول دی دولت وافر عطا فرمائے اور ساڈی نسلاں نوں وی عشق رسول دے نال مالا مال فرمائے۔ انہاں لفظاں دے نال ہی میرے آخری ثنا خوان ساہیوال دی سرزمین توں تشریف لے کے آئے، بڑا خوبصورت انداز اور بڑی پیاری آواز۔ میری مراد جناب حضرت محمد علیم عالم صاحب، اوہ آن اور اپنے مخصوص انداز دے نال حضور دی ثنا خوانی فرمان۔ انہاں دے آن توں پہلے نعریاں دی گونج وچ استقبال فرماؤ۔ نعرہ تکبیر! جنہاں دے ہتھ سلامت نیں، اللہ دے ناں تے اک ہتھ چک لو، مہربانی۔ نعرہ تکبیر! سرکار دے ناں تے دوویں ہتھ بلند کر کے نعرہ رسالت! جنہاں نے ہتھ اٹھائے نیں، اللہ پاک انہاں نوں اپنے محبوب دی شفاعت قیامت دے میدان وچ عطا فرمائے۔ جیہڑا ہن نعرے تے اپنے دونوں ہتھ اٹھائے، سرکار اپنے سوہنے ہتھاں دے نال کوثر دا جام وی عطا فرما دین۔ نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک، لبیک، تاجدار ختم نبوت۔